اے شانی دمے نال اپنے گھر کی کرن آندا توں؟ اک تاں اس بندے پورے پنڈ نوں ذلیل کر لیا۔ اج میں جا کے چودھری نوں دسنا۔ اللہ خیر کرے، شانی آندا پیا اج، پتہ نہیں کی گل ہے۔ ہاں پتر شانی، خیر تاں ہے؟ چودھری صاحب، کی خیر ہونی؟ اک تاں تسی اپنے والیاں نوں پٹا پا کے رکھو نا۔ صبح صبح لگا گیا ہے تے ساڈے بوہے اگے کھلوتی آہی بیر، اوہنوں ماریا سی وٹا۔ ساڈے گھر آیا مہمان رات دے۔ اچھا جی۔ تے اوندا اک دا سر پاٹ گیا۔ پترا پوترو، شاہدو سد کے لیا۔ چودھری صاحب، صبح صبح ٹھجا باہر نکل گیا۔ دمی نال نکل گیا، جا سد کے لے اوہنوں اراں۔ شانی بیٹا، ادھر میں کر لینا، آندا تاں توں پٹی پُٹی کن پیسے کوئی لینے تاں لے لا۔ چودھری صاحب، پٹی دی کوئی نہیں ضرورت۔ تہاڈی مہربانی، تسی اوہنوں پٹا پا کے رکھو، سانوں بہت خراب کیتی کھلوتا، ٹھیک ہے نا؟ تہاڈی مہربانی۔ گھر جا کے پتہ کرنا نا، چودھری دا کال دا کارا ہے پیسیاں دا۔ گھر جیہڑی اوہ میرے سر چڑھی کھڑی۔ چودھری کول پیسے لینے نے یار، توں تے جاندا۔ شاہدو، سدی لیا اور بعد پھر پچھے بس مان۔ اے، آہ مندرا تے چکدے لگے ہوندے نے گھر۔ اے، آہ لگے ہوئے نے، پھد۔ شانی بیٹا، چنگی فصل ہو گئی اپنی ساری؟ ہاں جی چودھری صاحب۔ چودھری صاحب، چنگی فصل ہوئی ہے، چنگے تل نکل، اتلی واری سانوں تساں ہی بی لے کے دینا۔ تے کھرپے ہن چھڈ دین، میں آ تے گیا۔ کیوں بھئی، دمی نے اولما لے کے آ گیا، شانی تے آیا پیا تے اولما دتا سوا کے مینوں۔ نہیں بو، میں تاں بیر نوں وٹا ماریا۔ او مینوں کی پتہ میرے نال مہمان آیا بیٹھا۔ او رد میں دساں۔ چودھری صاحب، اپنا کتے چیکاں پا لے نے، میری تے سن لو، میں دمے نال کیویں آیا بیٹھا۔ ہاں بھئی بیٹا، توں کیویں آیا کھڑا؟ چودھری صاحب، کل تہاڈا کارا تے پیسے والا نہیں اپڑے۔ لیبر جیہڑی اللہ دا بندہ میرے سرے۔ ہاں، میں توں دس پیا انہاں نے کتے پیسے گھتے نے۔ اور راتی ریمبو تے میں میلے تے گیا کہ ذلیل دے بچے نے کاڑھ لے نے۔ تیرا تاں سانوں کسے پاسے جوگا چھڈ جا۔